الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے باواز بلند محبت نہ درود پاک الصلاۃ السلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين شان وكرام آمنا دے لال دا شان وکھرا آمنا دے لال دا جڑا جڑا مندے پڑھ لینا شان وکھرا آمنا دے لال دا شان وکھرا آمنا دے اللہ نے میرے نبی نو بڑی عظمتاں والا شان والا بنایا پھر کہہ لونا جڑا جڑا مننا ہے جڑا جڑا اس گل نو مندا ہے کہ میرا نبی سارے نبیاں چوں اعلیٰ سارے نبیاں نالوں اعلیٰ ہے پھر کہہ لینا شان وکھرا آمنا دے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے شان وکھرا آمنا دے کوئی بھی
سونے دے نال دا شان وکھرا آمنہ دے اللہ او زمانہ سلامت رہنے جڑا میری نبی دی عظمت وچ بیاں بول دیاں نے شان وکھرا آمنہ دے کوئی سونا سونے دے نال دا شان وکھرا آمنہ دے اور رہن گے تیرے صداقہ سے برے اور ذکر کرے آقا نبی لج نانا بلیاں پھر محبت نار کیا لینا ہو اور ذکر کرے آقا نبی لج بال دایا انج گلو نا ذکر سنے آقا نبی لج اور لنگ جا سام میں پیری بری بل سرات دوں کیونکہ میرے ہاتھ بلّا نبی دی آل دا کیونکہ میرے ہاتھ بلّا نبی دی جند جند حد وچ پلہ جنوں پتہ قیامت والے دن میری بخشش اس ذریعے دے نال ہونی ہے جندہ یقین اور ایمان قیامت والے دن بخشش ہونی ہے تے نبی دی آل دی وجہ دے نال ہونی ہے پھر کہہ لینا کیونکہ میرے ہاتھ وچ پلہ نبی دی شان وکھرا آمنہ دے لال دا کوئی بھی سونا نہیں سونے دے نال دا شان وکھرا آمنہ دے شان وکھرا آمنہ دے لال دا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد و سلام دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد رب ذوالجلال دی بارگاہ دے اندر دعا گو اللہ تعالی جملہ حق بیان دی اللہ توفیق عطا فرمائے سن کے سنا کے اللہ تعالی مینوں تھانوں سانوں سب نو اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے حضرات گرامی اللہ رب العزت دا بہت بڑا آسان ہے کرم ہے کہ اس مالک دی ذات جن نے ایک دفعہ پھر اپنے اور اپنے پیارے محبوب دے ذکر وچ سانو جمع فرمایا میں اکثر جملہ بولیا کردا ہاں ایک ماں دی گود وچ ایک گھر وچ رہن واسطے تیار نہیں ایک چولہے تے بیٹھ کے روٹی کھان واسطے تیار نہیں پر ذکر مصطفیٰ ہی ایک ایسا عمل ہے کہ جیڑا ہر ایرے گہرے نو جیڑا بھی کوئی مننے نہ مننے کوئی دشمن ہوئے سجن ہوئے سارے نو اکٹھیا فرما چڑھتا اس ذکر مصطفیٰ دی برکت ہے
اگر ایس دور دے اندر کوئی اکٹھ ہے تو صرف ذکر مصطفیٰ ہے، ورنہ کوئی آپس وچ بہن واسطے تیار نہیں، اکٹھیاں بہن واسطے کوئی تیار نہیں۔ ذکر مصطفیٰ ہے جڑے سانو اکٹھیاں کر چھڑدا وے، ذکر خدا ہے جڑا سانو اکٹھیاں کر چھڑدا وے۔ اس واسطے یہ ذکر دیاں برکتاں نے، یہ ذکر دیاں برکتاں نے جڑے سانو اکٹھیاں کر چھڑدا وے۔ اس واسطے ماشاءاللہ مبارکباد دے مستحق نے میرے بھائی جنہ دوستان دی شادی دے موقع دے اللہ رب العزت دے پیارے محبوب دا ذکر و خیر کیتا جا رہے ہیں۔ اللہ پاک جس طرح انہوں نے اپنی زندگی دا آغاز اللہ اور رسول دے ذکر نہ کیتا، میری دعا ہے اللہ پاک آن والی زندگی دے اندر بھی اللہ اسی طرح انہوں نے سکھ نصیب فرمائے، ہر پریشانی مصیبت کو اللہ محفوظ رکھے، اور اللہ تعالیٰ اس پاک ذکر دے صدقے دے نال انہاں دی زندگی دے اندر مزید جتنی بھی مشکلات نے اللہ تعالیٰ انہوں نے آسانیاں دے وچ تبدیل فرمائے۔ عزیزان محترم، اللہ رب العزت دا پاک قرآن مرج البحرین یلتقیان ایک سورۃ الرحمن دی آیت کریمہ ہے، ان دے اندر ذکر مولا علی اور حضرت سیدہ کائنات مخدومہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ دی نکاح دا ذکر، جس وقت اللہ رب العزت دا پیغام آیا کہ سونیا میں سیدہ کائنات دا نکاح فرما چھڑیا علی دے نام، پیغام لے کے آن والا حدیث قدسی بھی، پیغام لے کے آن والا جبریل امین ہے۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جبریل تے دس کیڑی جگہ دے ہویا؟ ایک روایت دے اندر آندا چوتھے آسمان دے، ایک روایت دے وچ آندا ساتویں آسمان تے، ایک روایت دے اندر چوتھے آسمان تے بھی نکاح ہویا، ایک روایت دے اندر ساتویں آسمان تے۔ جنہ دا نکاح دنیا دے اندر نہیں اجے ہویا، اللہ رب العزت نے مرج البحرین یلتقی بہندے ہوئے دو دریا نے، بہندے ہوئے دو دریا نے، ایک روحانیت دا ولایت دا دریا ہے اور دوسرا طہارت دا دریا ہے۔ یہ دونوں آپس کے اندر رب نے ملائے، انہاں دونوں آپس وچ ملا دیتا، اللہ اکبر کبیرہ۔ پھر آسمانہ دی حکم جدوں ہو گیا، پھر سونے پیغمبر میں حکم ہویا کہ اپنی بیٹی زہرا دا نکاح علی دے نال زمین تے بھی فرما دو۔ وہ جنہ دیاں نکاح دے وچ اللہ فرما رہا ہے، انہاں دی عظمت شان مقام اج دا کوئی جی بے ایمان کٹاؤن دی کوشش کرے، کون کٹا سکتا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ جس وقت تیرے تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ صحابہ دا جمع غفیر مدینے دے تاجدار حسنین دے نانا جان بیٹھے، ایک میرے نبی دا غلام کالا رنگ، لمبے لمبے دند نے، ہونٹ موٹے نے، کالا جا رنگ نے، کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر سر چکا کے بیٹھا ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیلیے تو پریشان یا نظر آنا، خیر ہے شادی نہیں کیتی؟ عرض کیتی یا رسول اللہ ارادہ تے ہے بھی شادی ہو جائے، پر یا رسول اللہ کوئی رشتہ دار قریب ہونے سے تیار ہی نہیں۔ سمجھا جو ذرا اج میں اج ساڈی بھی عادت مبارکہ ہوندی ہے کہ اسی ویندے ہیں کہ جن دی کوئی مکان اچھا ہوے، پراپرٹی ہوے، بندہ چنگا کوئی کاروبار والا ہوے، یا کوئی بندہ چنگا اچھے خاندان دے وچ ہوے، جنہ دا کوئی نام ہوے، کوئی جاگیردار ہوے، چنگا کوئی مال چھال والا بندہ ہوے، پھر ہی کوشش کرنی ہے نا۔ یہ ساڈی بھی اج ہر بندے دی سوچ بن چکی ہے، پر اس دور دے اندر بھی ایسا دیکھیا جاندا سی۔ میرے مدینے دے تاجدار حسنین دے نانا جان فرمایا کہ شادی نہیں کیتی؟ عرض کیتی آقا غریب اتنا ماں غربت دے یا رسول اللہ، کوئی اپنی بچی نو میرے نکاح وچ دین واسطے تیار ہی نہیں۔ میرے کریم نبی فرمایا پھر ارادہ ہے بھی دل کردا ہے؟ یا رسول اللہ تہاڈی سنت دے اندے تو منکر کون ہو سکدا وے؟ اندہ منکر کون ہو سکدا وے؟ اسی آمی رسول نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بارگاہ دے اندر
عرض دی یا رسول اللہ اندہ منکر کوئی بھی نہیں، یا رسول اللہ تواڈی سنت مبارکہ وے، یا رسول اللہ میرا ارادہ دے ہے وے پر کوئی دین واسطے تیار نہیں، یا رسول اللہ غریب اتنا وا بڑا غریب میرے کریم نبی نے فرمایا تیری رشتہ داری وچ کوئی ہے وے جن نال تو ارادہ کر جانا وے، یا رسول اللہ میرے چاچے دی دھی ہے او دے نال میں ارادہ رکھنا وا، سونے پر چاچے کو پہلے رشتہ منگ چکیا انکار ہویا، جواب مل گیا وے ایک رنگ کالا، یا رسول اللہ دوسرے نمبر تے غربت بڑی ہے، سونے چاچے نے انکار کر دیتا ہے، انہیں رشتہ دین انکار کر چھڑیا وے، جب یہ گل کی تھی میرے نبی فرمایا گھبرانا، جا ذرا چاچے دے دروازے دے چلا جا، جا کے چاچے نو گئے اج منو میں آپ نہیں آیا بھیجن والا سونا ہے، اللہ دے محبوب نے منو بھیجے آوے کہ میں تیری بیٹی دے رشتے واسے آیا وا، اے غلام چلنا جا رہا آوے دل وچ خیال ہے میں غریب ہوں، کیونکہ میاں صاحب غریبی تے گل کر گئے نے، سب روغا وچوں رو گیا وڈا تے جس دا نام غریبی اور رشتے دار کنڈ والا لگ جاندے تے رشتے دار قریبی، اللہ اکبر کبیرہ، غریب غربت ہوئے تے رشتہ دار بھی نہیں لیا بلاندے، وہ بھی دوروں دی ہو کے لنگ جاندے نے کہ کوئی کام نہ کہہ دے ہیں، کوئی چیز نہ مانگ لوے، اس واسطے تو کنڈ بلا کے لنگ جاؤ، ہر بیلیہ ادھا نہیں کرنا چاہیے، کسے دے اوکھے وقت جا کام ہونا ہے رسول اللہ دی سنت آنے سے ابھی رسول چلنا جا رہے ہیں، چلنا جا رہے ہیں میرے نبی دا غلام، دل وچ غربت دا بھی احساس اور دل وچ اے بھی شادی دا بھی اے دل وچ جوش لا کے جا رہے ہیں، کیونکہ بھیجن والا یا جی آمنہ دا لال اے اور بھیجن والا جنہوں کوئی انکار نہیں کر سکتا، جنہ کوئی منکر نہیں ہو سکتا، اے غلام چلدا جا رہا ہے، چلدا جا رہا ہے، جنہوں دروازے تے پہنچا، چچے تے دروازے تے گیا، چچے نے جنہوں ویکیا دروازے تے دستک دی تھی، اندروں چچا باہر آیا، ویک کے کہنے لگا بچیا وہ کیویں آیا اج خیر ہے، وہ چاچے نو کہنے لگا چاچا ذرا تحمل دے نال میری گل سن لینا، اج میں نہیں آیا کسے نے منو بھیجیا ہے، اگے تے میں خود آندا سا، اگے تے میں آپ آندا رہا وا، تیرے جواب جو نہ ملدا رہا وے، اج میں نہیں آیا اج منو کسے نے بھیجیا ہے، چچا کہنے لگا بڑیاں لمیاں گلاں نہ کرنا، منو دس بھیجن والا کون ہے تے کندے آکھن دے آیا تے کیوں آیا ہے، کہنے لگا چاچا تیری بیٹی دے نال میں شادی دا ارادہ رکھ کے آیا ہوں، شادی کرنا چاہنا ہوں، پر سونا چاچے نو کہنے لگا چاچا، چاچے نے جو گل سنی بڑا گرم ہویا، کہنے لگا تینوں پہلے بھی کئی دفعہ منع کیتا وے، پہلے بھی تینوں بڑی واری جواب دیتا وے، تو اپنی گلاں تو بعد نہیں آندا، تو اپنی گلاں تو بعد نہیں آندا، پھر بار بار آ جانا ہے، کہنے لگا چاچا میں کبھی بھی تیرے دروازے تے نہ آندا جے چاچا منو اج آمنہ دے لال نے نہ بھیجے آندا، اج جے زہرا دا بابا نہ بھیجدا، حسنین کریم نے نانا جان نہ بھیج دے، اج میں کبھی بھی تیرے دروازے تے نہ آندا، اس وجہ دے نال میں منو بھیجن والا کوئی عام نہیں، اے رب دا حبیب اے جگ دا طبیب
سونے دے منو بھیجے آوے میں آپ نہیں آیا بھیجن والا منو رب دا حبیب جدو گل کی دی انہیں آگے اچھا اندر حیا دی ملکہ جیڑی بیٹی سن رہی ہے چاچے نے سوچا جے میں نہ کرنا وا نبیہ دا امام ناراض ہو جائے گا جے میں ہاں کرنا وا دے بیٹی ناراض ہو جائے گی کی بنے گا اے ویکھنے اندر کھلون والی بیٹی صحابی رسول نہیں تیری میری بیٹی نہیں جڑی اج منہ بھی ور منگدی ہے جڑی اج آپ آرزو کرنی ہے بابا میں فلاں جگہ دے شادی کرن دا ارادہ رکھنی ہے پر او حیا والیاں بچیاں سی نا جنہاں دے اندر حیا موجود سی نا اللہ اکبر کبیرہ اج دے حالات بدل گئے اج دور بدل گیا بیلیا اج دے حالات دے اتنا دے بن گئے پہلے دور دے اندر لوگ بیگانیاں دے بیٹیاں دے سر تے جا کے بھی پیار دے سمجھا رہی اپنیاں رہ گیا بیگانیاں دے سر تے بھی جا کے پیار دے اج حضور حالات اتنا دے بدل گئے حالات اتنا دے آ گئے کہ بیگانیاں تے بیگانیاں رہ گیا اپنیاں دے سر تے بھی پیار دین واسطے کوئی تیار نہیں وہ بھی کہندے نے سلام لینا بس سمجھا رہی وہ بھی اج کل دور اتنا دا گیا بھرا بھینا نہ سلام پہ لینا انی دیر بھینا با عزت سی اور بھینا نے اپنے ماپیاں دی عزت دا خیال رکھیا بھراواں دی عزت دا خیال رکھیا جنی دیر تک سر دے اوتے بھراواں دا ہاتھ سی سمجھا بھراواں دا سر دے اوتے ہاتھ سی جدوں دا بھینا دے نال سلام والا دور آ گیا پھر حیا بھی لے گئی نہیں تو تسی شادیاں دے ویاواں تے دیکھ لو کی حالات بیگانے مرد ہوندے نے درمیان وچ ہار سنگار کر کے اپنیاں بچیاں نو اسی لے کے جا رہے ہوندے اپنیاں ہی ساڈیاں بیٹیاں ہوندیاں نے ہار سنگار کر کے لوگاں دی اکھاں دی زینت ہوندیاں جڑا کوئی بندہ اپنے دروازے تے کے کھلون واسطے تیار نہیں کوئی کہندا نہیں کہ میرے دروازے تے کوئی کھلو جائے پر وقت جو شادی بیاہ دا ٹائم آندا ہے تے اودوں وہ سارا دے سارے بندے اپنیاں ہی بیٹیاں نو تیار کر کے بازار دی رونق بناندے نے اس وقت وہ حیا دا جنازہ نکل چکیا ہوندا ہے اینڈ دے ساڈا یہ رواج ہوندا ہے کہ پتہ کی ہوندا ہے قرآن پاک لیاؤ بھی قرآن پاک کتھے رہ گیا بھی قرآن پاک دے سائے دے تلے لے اور بھئی اوہ قرآن پاک دے خلاف جڑا پہلے پورا مہینہ تسی جشن منائے نے قرآن دے خلاف کم کردے رہے اس وقت تانوں قرآن یاد نہ آیا یہ صرف رخصتی دے وقت ہی قرآن یاد آندا وے اس واسطے نانا بیلیا آنا جس زندگی بسر کرنی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے مطابق بسر کریے جو زندگی بسر کرنی ہے جو رسول اللہ دا حکم ہے شریعت مصطفیٰ دے تابع ہو کے زندگی بسر کرنا اپنی عزت دا جنازہ نہ کٹ اپنی عزت دا محافظ بن جا اندر کھلون والی بچی نے آواز دیتی بابا ذرا میری گل سن لے بابا اندر گیا کہنے لگا جا بچیا تو چلا جا میں پیغام لے کے آ جاواں گا میں اپنے آپ نبیاں دی بارگاہ نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی حاضر ہو جانا گا اے بچی نے آواز دی بابا چچ اے جڑا میرا جڑا تیرے دروازے دیوان والا نبیوں دے امام صلی اللہ علیہ وسلم دا بھیجے آیا نہ جو ابا جان انہوں خالی نہیں موڑنا انہوں ہاں کر دیونا بیٹا کی گل ہے پہلے بھی خوئی سی نا آج کی منظر بدل گیا آج کی بڑیا خیال لگی بابا نا رب محمدی قسم اگے خود آندا سی اج جن بھیجیا وے او زمانے تو ہی آلا او حسنین دا نانا جان کہن لگا بابا بچی کی کہنا چاہنی ہے انہیں کہا بابا جدو مکہ تے مدینے دیا بیبیاں اکٹھیاں ہون گیا جدو زمانے دیا بیبیاں اکٹھیاں ہون گیا کوئی کہن کی میرا رشتہ میرے بابے کی دا کوئی کہے کہ میرا رشتہ میرے چاچے کی دا کوئی کہے کہ میرا رشتہ میرے دائنے کی دا کوئی کہا کہ میرا رشتہ میرے پیر نے کیتا کوئی کہا کہ میرا رشتہ میرے استاد نے کیتا ساریاں ایک دوسری نوں گلاں سنا رہی ہون گیا کوئی تائے چاچے پھوپھی مامے دا نام لین گیا کوئی ویر دا نام لے گی پر رب محمدی عزت دی قسم میں اس وقت سارے نالوں فقر وچ بیٹھ کے کہہ رہی ہوں گی نہیں کسے دا رشتہ باپ نے کیتا کسے دا مامے کیتا کسے دا
تے چاچے کیتا میں تواڈے نالوں سب تو علاوہ میرا رشتہ کسے تائے چاچے مامے پھپھی دے نے نہیں کیتا میرا رشتہ نبیاں دے امام نے کیتا ہے میرا رشتہ اللہ دے محبوب نے کیتا وے اس واسطے اس بچی نے جواب دیتا نانا بابا انہوں جواب نہیں دینا ہن نبیاں دے امام دی بارگاہ وچ جانا تے لکھ واری جاؤ جنی واری بھی جانا تسی جاؤ پر میرے رشتے واسطے نہیں جانا انہوں جہاں کہہ رہے ہو میں شادی کرنے واسطے تیار ہوں اللہ اکبر کبیرہ اس واسطے بلیا او دنیا بچیاں حیا دیاں بیک انہاں نوں پتہ سی کہ اج حیا سی رشتے دا انہاں دے اندر حیا موجود سی اج رشتے دا حیا نہ رہیا اج رشتے دا حیا نہ رہیا اج رشتے دی پاسداری نہ رہی اج جو وقت رشتہ کیتا جاندہ اولاد دی مرضی ضرور ہے اولاد دی من مرضی پوچھنی چاہیے انہیں کوئی شک نہیں نہ پوچھو یہ کوئی بھی نہیں کہندا شریعت بھی دونوں اجازت دینی اولاد دی مرضی پوچھو پر اج الخیر مرضی نہ رو اتنا کہ کام وعدے گیا ہے کہ اپنے آپ ہی پسند کر کے اپنے آپ ہی ماں باپ کو حکم جاری کیتا جاندہ نہ بیلیو یہ کام نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ تسی رشتہ کرن تو پہلے یہ چیزاں دیکھو انہاں دے اندر گھر بار دیکھو گھر بار تو بعد انہاں دا کاروبار بھی تسی دیکھ سکتے ہو کاروبار تو بعد سب تو پہلے انہاں دا دین دے نال ناتا دیکھو دین دے نال ناتا کنا کے دین اسلام دے نال انہاں دا تعلق کنا کے اس واسطے دین اسلام دے تابع ہو کے زندگی بسر کرے انشاءاللہ خیر ہو جائے گی انشاءاللہ رحمت ہو جائے گی اس واسطے سید وارِ شاہ نے ور منگن تے گل کیتی ہے ذوق تے محبت نہ کو سبحان اللہ نہیں ذرا گج کے کا سبحان اللہ سید وارِ شاہ گل کر کے آوے آپ فرماندے نے دے 13ویں صدی دا اے دور پھر آیا تے اٹھ گئی جگ تو اور میاں تیا مپیا تو ور منگ نہ گئیاں خسمایا گے اور ویر میاں ہنڈی رن دا پتر دلیر بڑیوں تے گلاں کر دے پرے وچ او ڈیر میاں وارِ شاہ میاں اے دار ہے گدڑاں دا تے نیویں پاک لنگ دے شیر میاں وارِ شاہ میاں اے دار ہے گدڑاں دا نیویں پاک لنگ دے شیر میاں اللہ اکبر کبیرہ انہیں کہا ابا لکھ واری مدینے جاؤ مدینے دے دائیداتی بارگاہ جی جاؤ حسین دے نانا جان کو جتنی مرضی جاؤ جتنی بار مرضی جاؤ پر میرے رشتے واسطے دوبارہ نہیں جانا کیونکہ زمانے دیاں بچیاں جس وقت کہہ رہی ہون گیاں میرا رشتہ مامے تائے بھی فلاں کیتا اور اس وقت میں فخر نر ود کے کماں گی
نہیں تہاڈا رشتہ کسے کنے کیتا کسے دا بھرا کیتا تائے کیتا چچے کیتا میرا رشتہ نبیاں دے امام نے کیتا ہے میں فقر نہ اس وقت اپنا گل کر سکاں گی اس واسطے بابا ہن اندے والے نہ ویکھ بھیجن والے ویکھ اے بھیجن والے ویکھ کہ او کڈا سونا میں اللہ اکبر کبیرہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آپ جوانی دی عالم دی اندر سے صلی اللہ علیہ وسلم حضرت اممہ خدیجہ پاک رضی اللہ تعالیٰ عنہ اے روحانی ماں دے نات دے وکوزنا سبحان اللہ ذرا کہہ کہ کو سبحان اللہ اممہ جان نے نکاح دا پیغام بھیجیا میرے نبی نے کہ یا رسول اللہ میں تواڈے نال شادی کرنا چاہنی ہاں کیوں شادی دا پیغام بھیجیا ایک دن ستے ہویا خواب دے اندر ویکھیا کہ آسمان دا چن ٹوٹ کے اماں دی گودی دی اندر آ گیا چھوڑی دی اندر آن کے ڈگ گیا جدو ویکھیا نا تے ورقہ بن نوفل آپ دا رشتہ دار سی انہوں نے پوچھا کہ خوابہ دی تعبیر دستا سی پوچھا کہ ورقہ بن نوفل کی بنیا خیر ہے منو اے خواب آیا خیر تے ایویں دی کی تعبیر ہے تعبیر انہوں نے دسی کہ جی ایکو تیرا خواب تینوں آیا ہے نا پھر تیروں مبارک ہوئے کہ ایک ویلا آئے گا کہ نبیاں دا امام تیری گودی دی اندر آرام فرما رہے ہوئے گا سونا ہے انہوں نے ملکیت وچ جان والی ہیں جدوں یہ گل کیتی نا انہوں نے کہا اچھا پھر شادی دا پیغام بھیجیا شادی دا پیغام بھیجن تو بعد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو ایک دن انہوں نے عرض کی تھی یا رسول اللہ جی تسی مناسب سمجھو تے میں مکے وچ سب تو بڑی تاجر ہاں مینوں اللہ نے بڑا دیتا ہے جے تسی مناسب سمجھو تو میرا مال نہیں شام نو لے جاندے ایمن کہ شام جا کے تسی بیچ کے آؤ جو تسی کہو گے میں تانوں اوندا بدلے چ ہوندی قیمت دیاں گی جو تسی آکھو گے تانوں محنت تہاڈی میں ادا کراں جس وقت یہ گل کی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے آپ نے قبول فرمایا ٹھیک ہے سرکار نے جان دا ارادہ فرمایا سرکار جا رہے ہیں اور بی بی خدیجہ الکبریٰ آپ نے اپنا ایک غلام سی جڑا میسرہ سی انہوں کہہ لگی کہ میں اگے جے تینوں 5 دینی ہے تے 10 دواں گی جے 10 دینی ہے تے 20 دواں گی دگنی محنت مزدوری داں گی تو کچھ نہیں کرنا نہ سامان بیچنا ہے نہ تو کتارہ سدیاں کرتے ہیں کچھ بھی نہیں کرنا نہ تو مال دی حفاظت کرنی انہیں کہا بی بی جے کچھ کرنا نہیں تو پھر بھیج دی کیوں بھی بھیجن دا مقصد کی خیر ہے انہیں کہا تینوں ایک ہی تیری ڈیوٹی ہے کہ تو ایسے سونے دے نال نہ رہنا دے ہر کال فیل دے چلن دے اٹھن دے بیٹھن دے ان دی ہر گل تے تو گرفت رکھنی ان دا خیال کرنا ہے جو کچھ بھی ہوئے گا معاملات ہون کے تو آن کے واپس منو ایمانداری دے نال کلی کلی گل دسنی ہے اللہ اکبر کبیرہ جدوں یہ گل کی تھی حضرت میسرہ کہنے لگا بی بی جان ٹھیک ہے یہ ایک ہوئی میری ڈیوٹی ہے بی بی جان کے دیئے نے تو مال نہیں وچنا کوئی کام نہیں کرنا صرف سرکار دی ذات تو نگاہ رکھنی دے ہر قول فعل دی منوان کے گل جواب دینا جنہوں یہ گل کی تھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں جدو جا رہے ہیں رستے دے اندر میں کیا ایک ایسا مقام آیا جڑا جقدار دے اندر جا رہے ہیں اٹھان دوتے سامان لدی آئے انہاں جو ایک اٹھ بیمار ہو گیا او جڑا چل نہیں دیا چلن تو بڑا معذور ہو گیا انہوں مارے جانے سوٹیاں دے نال اٹھاؤن دی کوشش کیتی جا رہی ہے میری سرکار نے جب میں کیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میسرہ کی پیا کرنے ہو سونے اے اٹھنی چل رہے ہیں انہوں چلاؤں دی کوشش کر رہے ہیں انہوں اٹھاؤں دی کوشش کر رہے ہیں چل پوے میرے کریم نبی فرمایا پیچھے ہٹ جو انہوں میں چلانا سرکار کو لگانے آپ نے انہوں دی گردن دے ہاتھ رکھی آوے تن دے وچ کچھ جملے بولے وہ اٹھے آوے دار دے نارے چل گیا اور اتنی سپیڈ نارے چل رہے دوسرے کو اٹھانو سارے انہوں پیچھے کر کے آوے اگے اگے لگ گیا یہ چلدا جا رہے آوے پھر ایسا مقام بھی آیا رستے دے اندر میری سرکار نے آرام فرمایا شیگر دوپہر دا ٹائم ہے میری سرکار نے ایک جگہ دے درخت سائے دے تھلے گئے کی ویکھیا
मैसरा कहना है एक खजी का दरख्त है, एक खजी का बूटा वे, एक खजूर का बूटा वे, उस बूटे के थले जाके बह गए, जिंदा सिर्फ तना ही नजर आ रहा वे, सारा सड़ चुकिया वे। जब सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आपने जाके अपनी कन मुबारक नाल लाई, वजूद मुस्तफा नार लगन दी देर अल्लाह दी इज्जत दी कसम ओ जेड़ा खजी दा दरख्त खजूर दा तना वे, ओ खजूर दा तना हरा भी हो गया, उहदे अंदर जड़ी ओ खुशकी सी खत्म हो गई, फल कोई नहीं लग्या, फल भी आ गया, फल पक भी गया वे। एक कमाल वजूद मुस्तफा दा वे। मैं सिरा कहना फिर मकाम ऐसा भी आया जितो जितो सोना चलता जा रहा है, आसमान तो बदली दा टुकड़ा मेरे नबी दे साया करता जा रहा है, साया करता जा रहा है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलामो। फिर की होया मैसला कहना वे, जब मुल्क शाम मंडी के अंदर पहुंच गए, मंडी के अंदर जेड़े तजारती काफले आए सी, कुछ जा रहे ने, कुछ अपना माल वेच के जा रहे ने। मैं दिल विच ख्याल कीता लगता है इस दफा बीबी खदीजा पाक नूं बड़ा घाटा पागा, क्योंकि लेट भी हो गए, तजारत करने वाले भी जा रहे ने, ये तजारती जड़े आए ने माल खरीदने वास्ते वो भी जा रहे ने। की बढ़ेगा, हालात बड़े कमजोर ने, अरे बड़ा घाटा बैठेगा, नुकसान बड़ा हो जाएगा। मेरी सरकार ने फरमाया स्टाल लगा दिते जाए, स्टाल लग गए ने, जो भी माल है सी उन्होंने दो माल दे स्टाल लग गए ने। सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने माल दे खड़े हो गए। हजरत मैसरा कहते ने रब्बे मोहम्मद की कसम कोई आवाज भी नहीं लगाई, कोई लोगों को बुलाया भी नहीं, हौका भी नहीं दिता। मेरी सरकार जाके खड़े हुए ने, अल्लाह जाने लोग किधरों आ गए ने, पता नहीं कितों दुनिया इकट्ठी हो गई। मैं वेख रहा वहां जे 1 रुपए की चीज दे लोग 2 रुपए के खरीदने वास्ते तैयार ने, कोई 5 की शायद 10 बजे खरीदने वास्ते तैयार ने। इस तरीके के नाल मेरी सरकार कीमत नहीं मंग रहा है, पर कीमत तो वध के लोग दे के जा रहे ने। इस तरीके के नाल माल खरीदी जा रहे ने, माल खरीदी जा रहे ने, सिर्फ वेखते ने, चीज लेंदे ने, पर चीज नूं वेखते नहीं, वेखते रुख मुस्तफा वल पै ने। चीज तो लै रहे ने पर चीज वल नहीं वेंदे, वेंदे मुस्तफा वल पै है। सरकार दे चेहरा मुस्तफा नूं तकी जा रहे हैं, चेहरा मुस्तफा तकी जा रहे हैं, तकदे भी क्यों ना है। रब बनाया ही जो एडा सोना मेरे महबूब, जमाने में कोई है ही कोई नहीं सोना है। जमाने में रब ने दूजा तो मुहम्मद जैसा बनाया ही कोई नहीं है। जी आखो तो पढ़ लीजिए मोहब्बत ना कौन सुभान अल्लाह, जरा गज के को सुभान अल्लाह। फिर क्या लाने आसी सोने मोहम्मद वगरा हुस्नो जमाल कोई नहीं, सोने मोहम्मद वर्गा हुस्नो जमाल कोई नहीं। अल्लाह दी कसम जग उत्ते उंदी मिसाल कोई नहीं, अल्लाह दी कसम जग उत्ते उंदी मिसाल कोई नहीं। जेड़ा जेड़ा सोने नू हसीनो जमील मनदा है, जेड़ा जेड़ा कहना मेरे नबी वगरा दूजा सोना दे हाई कोई नहीं, कह लो ना सोने मोहम्मद वर्गा हुस्नो जमाल कोई नहीं। अल्लाह दी कसम जग उत्ते उंदी मिसाल कोई नहीं। रोंदे आनू हसाण वाला, उजड़े आनू वसाण वाला, रोंदे आनू हसाण वाला, उजड़े आनू हसाण वाला, माई हलीमा दे बाग जगाउण वाला, एडिया शाना वाला, एडिया शाना वाला, औना मुड़ कोई लाल नहीं। अल्लाह दी कसम जग उत्ते उंदी मिसाल कोई नहीं, अल्लाह दी
دی قسم جگ اتے اوندی مثال کوئی نہیں. اس طریقے دے نال میرا نبی پاک صلی اللہ علیہ وسلم اب کھڑے ہوئے نے, لوگ مال خریدی جا رہے ہیں, چیز دا مول لاندے نے, پیسے دیندے نے, ٹر جاندے نے, کوئی چیز وال نہیں ویندا. جڑی چیز میں لا رہا انی قیمت دی ہے نہیں جنی دے رہا وا, اے ایتھے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو دے کے جا رہے ہیں. اے مصطفیٰ کریم علیہ السلام دے حسن و جمال وال تکی جا رہے ہیں. آنا میرے کریم نبی دے غلاموں, پھر کی ہویا وقت گزردا گیا. میری سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جدو سارا سامان بیچ لیا, بیچن تو بعد واپس آ رہے ہیں. جدو مدینہ المنورہ پہنچے, جدو مکہ المکرمہ پہنچے نے, سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مال خدیجہ پاک نے حوالے کیتا. آپ نے اپنے گھر چلے گئے. جدو گھر جاؤں تو بعد میسرہ نو بی بی جان بلایا, اور ہائی وچ بہ گئیاں نے. آپ نے فرمایا میسرہ ذرا دست زین کی بڑھیا ہے, کی ہویا کیویں کیتا ہو. آج کی دے مال بڑا اضافہ ہو گیا, مال بڑا زیادہ ود کی آیا ہے. آج کی دے مال نے بڑا سانو فائدہ دیتا ہے. کی گل پہلے تو جاندا سے ایس ود پہلی دفعہ سرکار گئے نے. انہیں کہا بی بی کی دسا, جدو میں مکیوں نکلیا وا سونے دے ہر کول فیل دے, سونے دے ہر قدم دے میں نگاہ رکھدا گیا وا. ایک ایسا مقام بھی آیا جڑی ساڑی اٹھنی بیمار ہوگی, چل نہیں رہی, پر سرکار اسی مارے آوی انہوں اٹھاؤں دی بھی کوشش کر رہے ہیں. او چل دی نہیں, سونا کھولے آیا. آن کے سونے نے کن نے اندر کچھ گل کی دی میں, اللہ دی عزت دی قسم میسرہ کہندا ہے او جڑی اٹھے چل پئی ہے, ماریا بھی نہیں, کن دی اندر دو لفظ بولے. بی بی جان کہندی ہور کی ہویا, کہندا میں کی ویکھیا آسمان دا بدل ہے جڑا میری سرکار دے سایہ کردا جا رہا ہے, سایہ کردا جا رہا ہے. سارے قافلے جننے بھی جا رہے ہیں گرمی دی اندر جا رہے ہیں, گرمی دی اندر جا رہے ہیں, انہاں نوں دھوپ بھی لگ رہی ہے, پر میری سرکار دے بدل سایہ کردا جا رہا ہے. بی بی جانے کے ایسا مقام بھی آیا, پھر کی ہویا میری سرکار نے آرام کرن دا ارادہ فرمایا. ایک جڑا کھجور دا درخت تھلے گا, درخت دے تنے دے اے شاخاں بھی کوئی نہیں, بالکل خوش ہے. جدو سرکار نے جا کے اپنی کن مبارک نال لائی, وجود مصطفیٰ نال لنگی آئے, رب محمد کی قسم پھر کی ہویا میں ویکھیا وے کی ویکھ رہا وا. او تنے دی اندر جان بھی آ گئی, او جڑا خوشک سی ہرا ہو گیا, اے جڑا تنا ہرا ہو گیا, ان دے اتے جڑیاں شاخاں بھی لگ گئی آ, شاخاں تو بعد ان دے اتے پھل بھی لگ گیا وے, پھل پک بھی گیا وے. بی بی جان پھل کھادا بھی ہے, زمانے وچ بڑا بڑا پھل کھادا ہے, اور اس پھل جیا پھل کوئی نہیں. پر آنا سنیا پھر کی ہویا, حضرت میسرہ نو بی بی کہنی ہے پھر کی ہویا. اگے بھی تے گل سنانا. میسرہ کہندا جدو اسی شام دے اندر گئے اپنا مال لا کے گئے, مال لا کے پہنچے, اٹھے جا کے کی دیکھیا وے جدو مال اسی لا کے پہنچے وا, اے جڑے تجارت کرنے واسطے تجارتی آئے سی وہ جا رہے نے مال خرید کے جا رہے نے. جدو اسا جا کے سٹال لایا, پر میں نہیں جاندا اے دنیا کتھوں آ گئی, اے لوگ کتھوں آ گئے, ارد گرد لوگ جمع ہو گئے. میسرہ نو بی بی کہندی ہے میسرہ اے تے دسنا میں تینوں اے تے شانہ پیا بیان کرنے آئے, اے تے مقام پیا بیان کر رہا ہے. ان دے اندر کمیاں کی ویکھیا نے. انہیں کہا بی بی رب محمد کی قسم اللہ نے سونے دے اندر کمی رکھی کوئی نہیں. اللہ نے سونے نو ہر شاد بیا بنا کے بے دیا اس واسطے بے لیا. اے تارک عزیز اے عیب تو گل سنا وا, تارک عزیز
شو چل رہا سی. شو دے اندر تمہیں پتہ ہے جو بندہ بڑے عجیب و غریب سوال کرتا سی. ایک دن انہیں سوال کیتا, انہیں آخیا تواڈے وچ پورا مجمع ہے, کوئی ایسا بندہ ہے کوئی دس سکے کہ رسول اللہ جلہ نے کوئی عیب رکھے, اور یہ دسو کہ اللہ نے پیارے محبوب نے تیرن دا ول دسیا سی, تیرن دا ول آندا سی. ان بڑے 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 اتنے علماء بھی بیٹھے ہون گے, ظاہر بات ان بڑا شو دے اندر کوئی بے حیائی ہوتی کوئی نہیں سی. وہ اج دے شوواں وغیرہ دا نہیں نہ سر تے دوپٹہ نہ کوئی گل نہ کوئی بات. وہ ایک شو ہو رہا سی تے اس شو دے اندر نا ایک بی بی بیٹھی سی سلائی دا کام کرنے والی. انہوں پوچھا کہ بھی تیرے حالات, انہیں آخیا حالات ادھا نے کردیا نے پڑھن نہیں دیتا. انہیں آخیا وجہ, انہیں آخیا جی حالات ویکھ کے کرتے کہنے لگے سانو بس 5 تکری بہت نہیں, اسی مزید نہیں پڑھنا چاہتے. وہ بی بی نے جڑی اینکر سی نا بیٹھی ہوئی کہنے لگی یہ جاہل لوگوں کا کام ہے. اتنے ایک مجمے دے جی بندہ بیٹھا سی, انہیں کہا بی بی جان میں ایک گل کرنا چاہنا وا. انہیں کہا کر. انہیں کہا جی اجازت ہوئے تو غصہ نہ کری تو گل یہ کرنا چاہنا, اے جڑی ان پڑھے ان دے سر دے اج بھی دوپٹہ مینوں نظر آ رہا, تو پڑھی لکھی ہو کے سروں ننگی بیٹھی ہے, تیرے تو بڑی جہل کون ہے؟ تو انہوں نے ماں پیو ان پڑھ کہہ رہی ہیں جنہوں نے اپنے بچے نوں پڑھایا نہیں, تعلیم نہیں دلائی. من لے انہوں نے غلط کیتا ہے, تعلیم دلاؤنی چاہیے, پر تو پڑھ لکھ کے اتنی ڈگریاں نے تیرے کو اینکر بنی بیٹھی ہیں, پر تیرے تو بڑا جہل کون ہوئے گا کہ غیر محرمہ دے سامنے ننگے سروں بیٹھی ہے. میں تینوں جہل آکھاں یا انہوں جہل آکھاں؟ اللہ اکبر کبیرہ. تارک عزیز آکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تیرنا آندا سی. جے ہن کہیے کہ نہیں آندا تو پھر ہے یہ کہنے ہیں تو تیرنا آندا تو پھر تیریا کسی کو ثبوت بھی کوئی. ایک نوجوان اٹھیا کہنے لگا حضور میں تمہیں دسنا وا. انہیں آخیا اتھے کھلو کے جواب نہیں دینا, اتنے کول حاضر آ گئے. انہیں کہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جے تیرن دی گل کر دیو تو رسول اللہ نو تیرنا آندا سی, رسول اللہ نو تیرنا آندا سی. انہیں آخیا جی جے تیرنا آندا سی کوئی دلیل پیش کر. انہیں کہا دلیل ہے کہ اللہ نے مصطفیٰ نو ہر عیب تو پاک کر کے بھیجیا ہوئے. جے آکھیے کہ تیرنا نہیں آندا سی عیب ہے, عیب ہے, جے عیب مصطفیٰ جی پھر اللہ دے محبوب نے پھر بے عیب بنا کے بھیجیا. اللہ نے اپنے محبوب نو بے عیب بنا کے بھیجیا. اس واسطے میرے مصطفیٰ نو تیرنا آندا سی, جے کیا کیے نہیں پھر مصطفیٰ کریم علیہ السلام نو اللہ نے ہر بے عیب بنا کے بھیجیا. انہیں جو عیب رکھی ہی نہیں اللہ نے. اس واسطے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں انہیں بی بی میسرہ بی بی جان کہندی ہے میسرہ نو کہ میسرہ دس کوئی عیب. انہیں آکھیا بی بی جان اللہ دی عزت دی قسم رب نے سونے محمد وچ کوئی عیب رکھی ہی کوئی نہیں, انہیں جو کوئی عیب نہیں. اس واسطے نعرہ تکبیر, نعرہ رسالہ. جمال دی گل ہو رہی سی تے اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ نو ساریاں چیزاں نارو ہر چیز تو ود کے اللہ نے سونا بنا کے بھیجیا ہے. یہ رحمت دی گل کریے تے اللہ تعالیٰ نے رحمت للعالمین بنا کے بھیجیا ہے. اللہ رب العزت نے مصطفیٰ وچ کوئی کمی رکھی نہیں. آدم چشتی گل کرتا گیا ہے, اسے گلوں نے کی ذرا ایک باری محبت نہ کو سبحان اللہ تے پھر کریے اپا بھی گل. آدم چشتی بول کے گل کر گیا میں انہاں نو گل کرتا گیا جڑے آج میرے نبی دے چیاب کردے نے, انہاں نو گل کرتا گیا کہ تو حج اور میرا محبوب بن ڈیٹھا جنوں ویکھ کے چن شرماوے اوے ادی راتی اے دن چڑھ جاوے جے مکھ تو نگاب ہٹا وے او بجلی ڈر دی
مول عشق نہ مارے مطلب بے ادبی نہ ہو جائے علم کے رب نے یارو انہاں دیتا جڑا اکلا وچ نیا عقل کے رب نے یارو انی دیتی جڑی علم وچ نیا آزم ایڈا سونا پاہی سانو کدرے نظری نہ آوے آزم ایڈا سونا مائی سانو کدرے نظر نہ آیا اس واسطے اللہ تعالیٰ نے مصطفیٰ نو ہر چیز تو بے عیب بنا کے بھیجا اللہ کی دعا ہے اللہ پاک میرا پڑھنا اب حضرات سننا اپنی بار